کوئی پرانا لباس دیکھ مرحبا تیاری کرو دو چار وین کرنے وقت آپ فرمائیں دن اتنا پرانا ہوئے جڑا لٹے کوئی نہ ازادارو آخر بیڑا یادی جی میں امیر ہیں انہیں امیر بڑھاوا مرحبا میں مندری سلیمان دی دیوا ماما بابے دا ابا نانے دی دیوا میں نبیاں دے تبرکات لے آئیاں سن سو بی بی دے جملیاں دے بعد غریب دا جواب رو رو کیا دے نہیں زینب کوئی پرانا دے ان اللذی مسلوب الامامت وردہ میرے لہن دے بعد میری لاش تے لوٹ پائے ویسی مرحبا مرحبا کوئی امامہ کوئی ابا کوئی مندری میری لاش تے لٹ پے ویسی ازاداروں اندر بھیڑی باہر زخمی بھرا بی بی آدھی اندرا میں تیرے زخم دا علاج کر اتھائی مک گئی میری پڑھائی اگا میرے کل ہمت نہیں میں پڑھا غریب کی میں بھیڑا نال ودا کیتے ازاداروں باہر زخمی بھرا اندر اجڑیاں بھیڑی رو رو کیا دی اندرا میں تیرے زخم دا علاج کر فرمایا میریاں دو مجبوریاں میں اندر نہیں آ سکتا پہلی مجبوری ہے میرے بدن تے زخم ڈھیرل متا کئی پردہ دار میرے زخم میں کے مر جاوے فرمایا اور کوئی مویا نہ مویا میری سکینہ جی میں پھپی دے نال کھڑی آئی آدھی بابا وعدہ ہویا اندرا میں تیرے تیر چھکے سا جزاک اللہ کر دیا ہو تیاری بس آخری جملے بھیڑ دی گل بن کے غریب اندر آئے میرے بعد بھی عالم اتھے پڑھے لکھے لوگ بیٹھے ہو میں نو مجلس دی قسمیں سب تو پہلے حسین اندر آکے کیڑا کم کیتا ہے سب تو پہلے غریب اپنے بدن تو ابا لائیے ابا دنالو غریب پٹیاں جدا کی دیاں ایک پٹی جدا کر کے آدھا زینب سار جھکا او ماتمی او بھیڑ دے برکے دے پٹی بدھیے وات بھئیاں بھیڑا نو پٹیاں بندائے جلے کبرا دیواری آئیے آدھیے بابا پٹیاں کیوں ودا بندائے سیدہ دے میری دی اگر مرد نو بھجڑا پوے او دی پاک جھڑ دیئے اللہ نہ کرے پردادار دوڑے او دی چادر جھڑ دیئے آدن ہوڑے شام غریبہ اللہ لعنت اللہ اللہ قوم الظالمین